باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اپنے استاد محترم توں اجازت لیندے ہوئے ہک شعر عقیدت دا کہ اللہ پاک جو بخشی اے لکھن دی طاقت۔ واہ، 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 واہ۔ اللہ پاک جو، بسم اللہ۔ اللہ پاک جو بخشی اے لکھن دی طاقت، لکھاں پاک شبیر دی عظمت۔ شاباش، شاباش۔ جیہڑی ویر دی ہا بھائیوال بنی، اس نیک ہمشیر دی عظمت۔ واہ واہ۔ تے جیہڑا صبراں دے وچ قید ہویا، واہ واہ۔ لجدار اسیر دی عظمت۔ واہ واہ۔ جیں سر کٹوا کے سجدے وچ دسی ہے تطہیر دی عظمت۔ واہ واہ۔ واہ واہ واہ۔ ہک شعر اپنے استاد محترم دے شعر توں آغاز کرساں اپنی شاعری دا۔ کہ جیہڑی لوڑ تے ڈھا دی زد اچ ہووے، اس من دے لگن توں بچیے۔ واہ، واہ، واہ بھائی واہ۔ بہت اچھا جی۔ واہ بھائی واہ۔ جیہڑی لوڑ تے ڈھا دی زد اچ ہووے، اس من دے لگن توں بچیے۔ شاباش۔ ننگی پئی رہے لاش ندیم نسنگ، دشمن دے کجن توں بچیے۔ شاباش۔ واہ بھائی واہ۔ تے راتی تار چناں اچ وڑیے نہیں، واہ واہ۔ تتے تھل دے بھجن توں بچیے۔ چنگی نسل دا دشمن بہتر اے، بد نسلے سجن توں بچیے۔ کیا بات۔ واہ، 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 ندیم صاحب، واہ، کیا بات۔ واہ، واہ، واہ۔ ہک شعر بھائی کھڑا ہے۔ بسم اللہ۔ کہ انج سیت غریب دی سائیں گئی اے، مڈھوں ہتھ پیا ویندا اے گھاٹ اچ۔ انج سیت غریب دی سائیں گئی اے، مڈھوں ہتھ پیا مڈھوں ہتھ پیا ویندا اے گھاٹ اچ۔ مینوں جان کے سجناں سٹیا اے ہجراں دی ہلکی پھاٹ اچ۔ واہ، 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 واہ۔ واہ بھائی واہ۔ واہ، مڑ پڑھ۔ مڑ پڑھ۔ کہ انج سیت غریب دی سائیں گئی اے۔ ہاں۔ مڈھوں ہتھ پیا ویندا اے گھاٹ اچ۔ مینوں جان کے سجناں سٹیا اے ہجراں دی ہلکی پھاٹ اچ۔ واہ، واہ، واہ۔ کہ جیویں بک ہرنی دا آ ویندا اے۔ جیویں بک ہرنی دا آ ویندا اے، بکھے شینہہ دی یکدم جھاٹ اچ۔ ہاں۔ مخمور ایں ڈیوا مسم گیا اے بختاں دی بلدی لاٹ اچ۔ واہ، واہ، واہ۔ بھائی واہ، واہ۔ اس ضمن دے وچ ہک ہور شعر۔ بہت اچھا۔ کہ انج، ماہر صاحب، انج سیت غریب دی سائیں گئی اے، مڈھوں ہتھ پیا ویندا اے گھاٹ اچ۔ ہاں۔ مینوں جان کے سجناں سٹیا اے ہجراں دی ہلکی پھاٹ اچ۔ جیویں ہائے تڑکی کے مر جاوے پروانہ شمع دی لاٹ اچ، مخمور انج آ مقسوم گیا اے کسے بد نظرے دی چاٹ اچ۔ واہ، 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 واہ۔ ہک شعر سسی دا۔ واہ بھائی واہ۔ جی ارشاد۔ کسے، ماہر صاحب، کسے پچھیا ہک راہگیر کولوں، کیویں گزری ہے گزران اے؟ شاباش۔ ٹھڈا ساہ بھر کے راہگیر آہدا اے، میری منزل نہیں آسان اے۔ شاباش۔ میں شہر بھنبھور دی واسی ہاں، تے تک میری مکران اے۔ مخمور جے کھان نوں نہ ٹکراں، راہسی مردیاں تائیں ارمان اے۔ جیو، جیو۔ کہ اداں آ کے میرا سائیں بنیا اے، جداں ماس توں ویہلیاں ہڈیاں۔ واہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ اداں آ کے میرا سائیں بنیا اے، جداں ماس توں ویہلیاں۔ جداں ماس توں ویہلیاں ہڈیاں۔ واہ واہ۔ تینوں بخت دی چٹ تل انھیا کیتا ہے، تے اتھے اج کل بھالیاں وڈیاں۔ واہ، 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 واہ۔ تے تیرے باجھوں رات انھیری اے، مینوں ایہہ مجبوریاں وڈیاں۔ ہاں۔ تساں میں مخمور دے ہاں دے وچ نفرت دیاں سانگاں گڈیاں۔ واہ، واہ، واہ۔ نفرت دیاں سانگاں گڈیاں۔ واہ بھائی، واہ، واہ۔ بہت اچھے۔ جیہڑے ساہ توں ڈھیر قریب ہوندن، اوہے دشمن بندن ساہ دے۔ ہاں۔ اوہے دشمن بندن ساہ دے۔ اچھا۔ جیہڑے ساہ توں ڈھیر قریب ہوندن، اوہے دشمن بندن ساہ دے۔ جنہاں راہ مجبور نوں دسنے ہن، بنے آپ انگارے راہ دے۔ ہاں۔ ہائیں فخر دے نال دسیندے رہے، ہاں، جو اسی ہائیں درباری شاہ دے۔ آئے نہیں مخمور جنازے تے جیہڑے وارث ہن خانقاہ دے۔ واہ، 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 جیہڑے وارث ہن خانقاہ دے۔ کیا بات ہے۔ بہت اچھے، بہت اچھے۔ واہ، واہ۔ واہ مخمور واہ۔ کیا بات۔ بہت اچھے۔ شعر تے ذرا غور کرنا جی۔ کہ ہووے سجن تے پیڑے چ ہار دیوائے، اعتبار نوں ساڑ چھڑیوے۔ واہ، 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 واہ بھائی واہ، کیا بات۔ واہ بھائی واہ۔ ہووے سجن، کیا بات۔ واہ بھائی واہ، اعتبار نوں ساڑ چھڑیوے۔ بہت زور لایا سو اکٹھ کرن تے۔ گل ساڑ تے کیتی سی، ترے لگ جانے۔ مہر صاحب۔ جی۔ ہووے سجن تے پیڑے چ ہار دیوائے، ہاں، اعتبار نوں ساڑ چھڑیوے۔ اقرار انکار دی ونڈ کر کے تکرار نوں ساڑ چھڑیوے۔ واہ بھائی واہ۔ تے جتھے عزت وکاوے ٹکیاں توں، بہت اچھے۔ بازار نوں ساڑ چھڑیوے۔ گل کان جے پھاہ مخمور بنے، دستار نوں ساڑ چھڑیوے۔ واہ، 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 واہ۔ بہت اچھا۔ واہ، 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 واہ۔ بہت خوب۔ کیویں پیک جٹائیاں سنگتاں دی، رہیا پھٹن دا ہول مریندا۔ واہ۔ کیویں پیک جٹائیاں سنگتاں دی، رہیا پھٹن دا ہول مریندا۔ ہیسوں شیشہ اپنی ہستی دا، نہیں دل اعتبار کریندا۔ بھلا بخت دی تاڑ ای غربت دی، ہے حامی کون بھریندا؟ مخمور جے ہجر دی دھپ ساڑے، مڑ چھالے کون ٹھریندا؟ آخری شعر۔ کہ بیڑی چھٹن توں پون دعا منگیے، شالا ولن نہ بھور ملاح نوں۔ واہ، واہ۔ بیڑی چھٹن توں پون دعا منگیے، شالا ولن نہ بھور ملاح نوں۔ شاہی رعیت سمیت وچیندے ہن، پائے ونجن جے تھوڑاں شاہ نوں۔ واہ بھائی واہ۔ نہیں راہندے اگلے حلیے اچ، جداں جگ لتڑیندا ہے راہ نوں۔ مخمور دلاسے کم نہیں امدے، آوے موت دا سیک جے ساہ نوں۔ واہ، واہ۔ بہت اچھے۔ مخمور۔